میاں صاحب کیا خوب کہتے ہیں، کیا خوب شاعری ہے۔ جد بچھڑن محبوب پیارے مڑ کون روندا تھوڑا ایک روگ محمد جس دا نام بچھوڑا۔ انسان سارے نے حقیقت کیا ہے، اس دنیا کسی دے نال وفا نہیں کیتی، ایسی بے اعتباری آزمتے دل نہ لاویں، نہیں تے روز جان دی واری آزمتے دل نہ لاویں، نہیں تے روز جان دی واری۔ تو میاں صاحب نے بہت خوب کمال کی۔ میاں صاحب کیا کہتے ہیں؟ جیون جیون ہر کوئی آکھے موت کڑی سر اُتے، تیرے نالوں سونے سونے وچ خاک جا ستے۔ ویڈیو اچھی لگی لائک شیئر ضرور کریں۔